حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ حضور علیہ الصلوۃ والسلام دے ایک صحابی ہیں، فرمیندے کہ حضور علیہ الصلوۃ والسلام دے کول علم دی فضیلت دے بارے سوال کیتا گیا اور عبادت دے بارے پوچھا گیا۔ آج ایسا تو عبادت دے وچ نظر آنے ہاں، لیکن سارے چوں کتنے آباب دے بچے درسگاہاں دے وچ ہیں، دین دی راہ دے اوتے ہیں، میرے خیال ہے کوئی ایک یا دو عزیز نکل سن تے عبادت کرن واسطے ایسا مسجد بھری بیٹھے ہیں، اور بھی پاکستان دی مسجداں بھری ہوئی ہوں سن، تا اے تہاڈی عبادت اور علم دے بارے سوال تھیا۔ تو حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ عالم جیڑا عالم ہے جنوں اللہ کریم نے فضیلت علم عطا فرمائیے، اس دا مرتبہ عبادت گزارا زاہدہ اور عابدہ دے اتے انج ہے، عالم انج ہے جنی 14ویں دا چن ہوئے اور زاہد و عابد اس دے مقابلے دے وچ تاریاں دی مانند ہیں۔ کتنا فرق دسایا کہ 14ویں دا چن چمکدا پہ ہوئے، کوئی تارے ادھر نہیں ویندہ سدھی نگاہ اس تے پیندی، بلکہ کئی تارے اس دی روشنی دے وچ چھپ بھی ویندے ہیں۔ عابد تاریاں دی مانند ہیں اور جیڑا عالم ہے، عالم با عمل ہے، وہ چند دی مانند ہے۔